ساڈے آمنہ دے لال ہون گے جدوں دین حشر دے سوال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے او جنتانوں جاوے گی سواری آقا دی جنتانوں جاوے گی سواری سونے دی اگے اگے حضرت بلال ہوں اگے اگے حضرت بلال ہون گے آگو حامی ساڈے آمنہ دے اور قیامت کا منظر سامنے رکھو جدو قرآن فرماتا ہے نفس و نفسی دا عالم ہوسی کوئی کسے دا نہ ہوسی قرآن فرماتا ہے یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتہ و بنی سارے رشتے چھوڑ ویسن سارے تعلق توڑ ویسن لیکن وہ مشکل دن دے وچ ایسا گناہگار دا کون ہونا ہے تھوڑی چپ تو ٹھر بنا آخر تک بولو سبحان اللہ آپ حشر نو پئی ہوگی آپ حشر نو پئی ہوگی پر مصطفیٰ نو ساڈے خیال ہون گے مصطفیٰ نو ساڈے خیال ہون گے حامی ساڈے آمنہ دے اور اسے پاسے ہووے نظری آقا دی اس پاسے ہووے گی نظر سونے دی جڑے پاسے فاطمہ دے لال ہون گے جڑے پاسے زہرا بلال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے تھوڑا تھوڑا آگو تے ہو جاندہ کوئی جا خالی پہ ڈھسر وقت